السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں پاکس گاٹ ٹیلنٹ، میں آپ کا ہوسٹ عامر آزاد۔ آج پھر آپ کی خدمت میں ایک نیا شو، نیا ٹیلنٹ شو۔ ناظرین، ہمارے پاس ایک وائلڈ کارڈ انٹری ہے۔ اور وعلیکم السلام جی، حنیف کویتی صاحب۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مشہور سٹیج کے ایکٹر۔ معافی چاہنا بھائی، میرا تعارف نہ کراؤ، میں منگن والا یار، اللہ دے ناں دے۔ اللہ معاف بھائی، اللہ دے ناں، استغفر اللہ، میں کہیا بھائی، گل تے سنو، تہاڈے والد صاحب دی پرچون دی دکان اے؟ نہیں جی، نہیں۔ تے تہاڈا منہ کیوں دال پان والے بمبو ورگا؟ اچھا گل سنو یار، تہاڈی مہربانی، بل زیادہ آ گیا۔ اچھا جی۔ خالی بل نہیں، جان وی اے منگدا، خالی بل نہیں، جان وی اے منگدا، ہائے، بل جمع کران لئی بندہ گلی گلی منگدا۔ اوہ، یہی سچویشن ہے۔ بندہ گلی گلی منگدا۔ بل والوں کو تو جیسے روگ لگ جاتا ہے، پنجاں بلاں بعد بندہ اتے چلا جاندا ہے۔ اوئے ہوئے۔ بتی نہیں جاندی، برف دا چھنا وی نہیں جمدا۔ بتی نہیں جاندی، برف دا چھنا وی نہیں جمدا۔ جے چھنا جمدا تے ایہو جیہا جمدا۔ واہ جی واہ، زبان، کیا بات ہے۔ گل سنو جی، بڑے برے حالات نیں۔ کی ہویا سر، کی پریشانی ہے؟ بس جی، نشہ کرنے آں، نشہ پورا نہیں ہوندا۔ نشہ سنیا بڑا مہنگا وی ہو گیا تے بڑا اوہدے چ ملاوٹ وی ہونا شروع ہو گئی ہے، صحیح گل ہے، غلط ہے؟ بہت مہنگا ہو گیا جی۔ گورنمنٹ نے اعلان کیتا سی، سارے نشئی اک جگہ تے اکٹھے ہووو، اسی تہانوں نشہ دیاں گے۔ صحیح۔ اسی اکٹھے نہیں ہوئے۔ اسی کہیا ہن اسی سارے اکٹھے ہوئیے، اوتھے بمب مار کے سارے مار۔ فیر سستا ہو گیا۔ اللہ معاف کرے جی، مینوں تے 40 کو بندے نے چپیڑاں ماریاں۔ نہیں، نہیں، فکر نہ کرو، توبہ کر لئی ہن، انشاءاللہ اللہ خیر کرے گا، گھبراؤ نہ تسی۔ چپیڑاں نہیں، ہن بمب ہی وجن۔ نہیں جی، مینوں چپیڑاں ماریاں، مینوں کہندا اوئے، گورنمنٹ کہندی اے درخت لاؤ۔ اچھا۔ درخت لاؤ، ملک بچاؤ، توں سر تے گھاہ وی نہیں لایا۔ مینوں چپیڑاں ماریاں، کہندا توں نشہ کیوں نہیں چھڈدا؟ نشہ چھڈ دے، نشہ چھڈ دے، مکا دیو نشہ۔ میں کہیا یار مکا تے دتا اے۔ کہندا اوہ کیویں؟ میں کہیا پی پی کے مکا نہیں دے۔ ہتھ سٹ۔ واہ جی واہ۔ ہتھ کہہ رہیا توں میرے تے۔ بندہ مک گیا، نشہ نہیں مکیا۔ پھڑ، چھل کے کھائیں، ٹھنڈا ہوندا اے۔ اوئے۔ اچھا سر کویتی صاحب، میں تہاڈی کامیڈی توں بڑا متاثر ہویا۔ تسی کیہدے، مطلب کہ اپنے آپ نوں شاگرد سمجھدے ہو؟ تہاڈا فیورٹ کامیڈین کون ہے سر؟ اگر ہوش چ ہیگے ہو تاں دسو۔ دیکھو جی، بندہ ہوش چ ہی ہوندا اے۔ ایہو جیہی گل نشے چ بندہ کر جاوے تے سچی کردا اے۔ نشے چ سچی گل۔ ویسے جھاکا ہوندا بس۔ ہاں، اللہ معاف کرے، میں کہیا گل سنو۔ تسی نچھ مار کیوں نہیں دیندے؟ اوہناں دا منہ روکیا جے۔ مار لو جیہڑی نچھ وجدی اے۔ ہاں، نہیں، نہیں، سرکار۔ اللہ، میں وی ویکھنا جراب، ایدھر ویکھ، لگدا جراب چ پیسے جوڑے نیں۔ ہتھ لین دے۔ ہتھ نہیں۔ اگے وی اتھے سٹے دے۔ ایدھر نچھ ماردے نیں نا کہ مچھاں آ جاندیاں نیں۔ میں کہیا دیکھو عامر صاحب، گل پتہ کی اے؟ گل بندے نوں سچی کرنی چاہیدی۔ سچی۔ نہیں جی، اوہ تہاڈے کولوں نہیں ہونی۔ ساڈا جیہڑا نا معاشرہ ایس ویلے بے راہ روی دا شکار ہو گیا اے۔ حکیم اللہ توکل صاحب نے اگے دعا کیتی، اللہ کرے پاکستان دن دگنی تے رات چگنی ترقی۔ اوہدا اک چھوٹی جیہی گل، بڑی ذہن چ گل آ گئی، کہندا جس فصل پر بارش نہ ہو جناب، جس فصل پر بارش نہ ہو وہ فصل تباہ ہو جاتی ہے، اور جس گھر میں دین نہ ہو وہ نسل تباہ ہو جاتی ہے۔ ہائے، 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 ان کے پیچھے وقت گزارا، ان کے پیچھے وقت گزارا، غین غبارہ، فے فوارہ۔ واہ، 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 واہ۔ کتھوں کیتا توں اشارہ؟ کیا بات ہے جی، سیریس کامیڈی اور سیریس شاعری اور کامیڈی شاعری، بڑا زبردست کمبینیشن ہوتا ہے۔ اور یہ ناظرین، یہی خاصیت ہے ہمارے اس چینل کی اور اس شو کی کہ یہاں پہ بغیر سکرپٹڈ سارا کچھ ہوتا ہے۔ یہ جتنے بھی آرٹسٹ، جتنے بھی شو آپ دیکھتے ہیں، یہ موقع کی مناسبت سے جو ہو رہا ہوتا ہے وہ آپ کو پیش کر دیا جاتا ہے۔ اور آج میرے نئے آرٹسٹ ہیں، انہوں نے آتے ساتھ رونق لگا دی ہے۔ اور یہ ماشاءاللہ جی، عامر بھائی، زندگی چ پہلی واری چوری کرن چلا گیا۔ اچھا۔ تے پھڑیا گیا۔ کیوں؟ اوہ پیپنی والے بوٹ پا گیا۔ اچھی گل اے۔ ہاں، چاہ ہون لگ پئی۔ میں پھڑیا گیا تے ایہہ وی پھڑیا گیا۔ اچھا۔ اوہناں نے نا آواز لائی، "او چور، چور!" تے ایہنے آواز ہی باہر شروع کر دتی، "میاؤ، میاؤ۔" اوہناں نے سمجھیا بلی اے، ایہہ بچ گیا، میں پھڑیا گیا۔ کیوں؟ بس مینوں آواز نہیں سی کڈھنی آندی۔ میں کہیا، توں بلی دی آواز کڈھی اے تے بچ گیا۔ اوہ گھر دیاں نے دیکھیا، اچھا، ایہہ وی لکیا اے۔ دوویں ای پھڑے گئے۔ ایہہ دوویں پھڑ لیا۔ بینک چ تسیں اوتھے کہہ تا دوجی بلی۔ بینک چ ڈکیتی کرن گیا تے اوتھے ای پھڑیا گیا۔ اچھا۔ اوتھے ای بہہ کے پیسے گنن لگ پیا۔ کہندا، جو کھا لیا وہ گندگی ہے۔ ہاں، جو کھا لیا وہ گندگی ہے، جو کھا لیا وہ گندگی ہے، جو بانٹ دیا وہ بندگی ہے۔ مٹی دا کلبوت توں بندیا۔ واہ واہ، عرض کیتا اے۔ واہ جی واہ۔ مٹی دا کلبوت توں بندیا، کاہدی بلے بلے۔ اج مٹی دے اتے بندیا، کل مٹی دے تھلے۔ کل مٹی دے تھلے، اوئے ہوئے۔ ایتھے حساب یاد آ، جیسی کرنی ویسی بھرنی، اوہو۔ جیسی کرنی ویسی بھرنی، نہ مانے تو کر کے دیکھ۔ ہاں جی، ہاں جی۔ جنت بھی ہے دوزخ بھی، نہ مانے تو مر کے دیکھ۔ مر کے دیکھ۔ کیا بات ہے جی، جزاک اللہ۔ حکیم ملا توکل صاحب، اج تے تسیں محفل لٹ لئی اے۔ اللہ اکبر۔ میں اج توں مکا دینا، مکا دینا، مکا دینا۔ ہاں۔ چھڈ دینا نشہ، جا رہیا میں۔ نہیں، نہیں۔ پچھو صحیح، چلا کتھے؟ کتھے چلا ایں؟ یار نشہ چھڈ دتا، میں کہیا جیہڑا لیا اوہ تے مکا۔ اوہ مکا۔ میں کہیا ایہہ 500 دا مینوں وی دے دیو۔ اچھا، تہانوں نہیں پتا میں وی پینا۔ تسیں کتھوں پی لیندے؟ تہاڈے والد صاحب کتے نہیں، نہیں، نہیں۔ ٹھیکیدار تے نہیں سن؟ نہیں، نہیں۔ نہیں، غور کرو۔ نہیں، نہیں۔ یا تہاڈے والد صاحب راج ہون گے؟ نہیں، نہیں، نہیں۔ تے فیر تہاڈا منہ کیوں کانڈی ورگا لگ رہیا مینوں؟ ہائے ہائے۔ اوہ کتے خشک ڈیم دیا بچیا، مڑ جا کے رکھ۔ میں کہیا، حکیم صاحب، جھوٹ نہ بولنا، خدا نوں جاندے نہیں جے۔ ہاں جی۔ کھل مینوں دینا۔ ہاں۔ نہیں، ویسے گل کیتی اے، تہاڈے والد صاحب کتے بس چلاندے سن؟ نہیں جی۔ نہیں نا؟ بساں دا کم کردے سن۔ تے ایہہ تہاڈا منہ پاں ورگا وڈیا۔ مینوں لگدا تہاڈے والد صاحب کتے رکشہ تے نہیں سی چلاندے؟ ہاں، ہاں، میں ویکھیا۔ مینوں لگدا رکشہ چلاندے۔ ویکھیا۔ ایہہ تہاڈا منہ جیہڑا نا، اوہ پچھلے رکشے دے پچھلے سلنسر ہو گیا۔ اوہ، ایہہ ای گل اے، میں وی دیکھیا۔ پکھیاں پکھیاں وی ہو گئیاں۔ میں کہیا، تہاڈے والد صاحب پائلٹ سن؟ نہیں جی، نہیں۔ تے تہاڈا منہ کوئی جنگی جہاز ورگا۔ ایہہ تسیں مینوں کر سکدے سو۔ اوہ بچیاں کولوں کلفیاں کھوہ کے کھان والیا، چپ کر جا۔ بڑی مہربانی، ایہہ تے لمحہ ہویا نا۔ لمحہ ای فیر۔ میں کہیا، حکیم ملا توکل صاحب، مینوں اجازت دیو، میں ادھروں تے ملنا نہیں، کتے ہور جا کے منگ کے کھائیے کہ ساڈی تے زندگی اے۔ تے سمندری گھگا نال لایا اے، جا کے منگ لیا۔ پتہ نشہ کیوں شروع کیتا سی؟ اوہ کیوں؟ چھوٹے ہوندے امی مر گئی، وڈا ہو کے ابا مر گیا۔ اوئے۔ اللہ معاف کرے، میرے تے پرسوں فون آیا میری بڈھی دے خاوند دا۔ اچھا، اوہو۔ ایہہ سچی گل نہیں۔ ہاں جی، میرا ناں نہ لینا، تہاڈی مہربانی اے۔ جھاگ میرے تے ای پینا جے، تہاڈی مہربانی۔ میں کہیا، گل سنو نا، میری جس ویلے امی مر گئے نا، تے میں فیر اس ویلے وی اک گانا گایا سی۔ اچھا۔ بڑا اچھا گانا بنایا سی۔ کیہڑا؟ واہ واہ مولا تیریاں شاناں، تیرے صدقے جاواں۔ کل جنتاں دی چھاں نوں لے کے، کل جنتاں دی چھاں نوں لے کے اک بنائی ماں۔ واہ واہ مولا تیریاں شاناں، ٹھنڈیاں چھاواں، آہا۔ تیرے صدقے جاواں۔ دیکھو یارو کی دل ماں دا غصے دے وچ ہووے۔ واہ۔ بری اولاد نوں کجھ نہ آکھے، آپے لک لک رووے۔ بددعا وی دوے تے آکھے، بددعا وی دوے تے آکھے، جاوے بھرجائی۔ واہ۔ عامر بھائی، مینوں اک گل یاد آ گئی۔ او یار، چل، صبر کر یار، کوئی گل نہیں، کوئی نہیں، اللہ بہتر کرے۔ ماں پیو دی شان دے اتے۔ سنو جی، چشتی صاحب نے کی لکھیا؟ حنیف کویتیا صاحب۔ جی، بسم اللہ۔ میں لکھیا ماں پیو دی شان دے اتے۔ ہاں۔ کہ ماں پیو دے دم نال بہار سجنو۔ کیا بات۔ ماں پیو دے دم نال بہار سجنو۔ بہار سجنو۔ ایہہ نعمت اک وار ملدی، نہیں بار بار سجنو۔ ہاں۔ ماں پیو دے دم نال بہار سجنو۔ ماں پیو تیرے ہین سلامت، واہ واہ۔ خدمت اوہناں دی کر لے۔ دنیا دے وچ رہ کے بندیا، جنت حاصل کر لے۔ سبحان اللہ۔ فیر پچھتایاں کی اے فائدہ، فیر رونا اے بیکار سجنو۔ ماں پیو دے دم نال بہار سجنو۔ ماں پیو اولاد لئی ہوندے فرشتے، واہ واہ۔ ایہو ای نیں سچے رشتے۔ ہاں۔ جنہاں دے ماں پیو نہیں نیں سر تے، اوہناں نوں ذرا کوئی تے پچھے۔ ہائے ہائے۔ نال بہاراں ماں پیو دے نیں، ایہہ کہندا پھرے عرفان سجنو۔ ماں پیو دے دم نال۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ جی۔ ٹھنڈیاں چھاواں تے تے باپ سر دا سایہ۔ کیا بات۔ پیو شکر دپیرا نہیں، سر دا سایہ۔ سر دا سایہ۔ فن نال فنکار زندہ تے دولت نال انسان زندہ۔ واہ۔ دنیا تے خوش نصیب اے اوہ بندہ یار، ماں زندہ۔ آہا۔ دنیا تے جیہدی ماں۔ واہ، واہ۔ اور میں غور و فکر والی گل اے کہ میں دیکھو پہلا پوائنٹ میں چلی توبہ توں، کیونکہ میں توبہ توں بغیر کم شروع نہیں سی کرنا چاہندا۔ بڑی جگہ تے مینوں ایکٹنگ دا موقع وی ملیا، لیکن میں ایہہ الفاظ کہنا سی، توبہ توں شروع کراں گے، فیر ہی ہر چیز بچدی اے۔ اوہ اج توبہ شروع ہو گئی اے۔ اس توں بعد کی اے کہ پوائنٹ اک بڑا اچھا یاد آیا کہ غور و فکر کرن دی گل اے۔ واہ۔ کہ توبہ توں شروع ہویا تے اور میں چاہ رہیا ساں کہ ہالے نکلے۔ ہن پہلا قدم توبہ دا، دوجا قدم ہیگا حرکت دا۔ تے میں ایہہ سوچ رہیا ساں کہ جیہڑا فنکار ہوندا نا، ادھا درویش تے پہلے ہی ہوندا اے۔ جی۔ پوائنٹ دی گل۔ واہ جی واہ۔ فنکار جیہڑا ہوندا، ادھا درویش پہلے ہی ہوندا اے۔ تے جے اوہ کچھ سنبھال لوے اپنا لنگوٹا، تے پورا درویش اوہ بن جاندا اے۔ اس لئی میں فنکاراں کول اج آیا واں، حکیم ملا توکل انہاں دی خدمت چ حاضر ہویا اے۔ انشاءاللہ اس پاکستان دا حل فنکار ہی کڈھن گے۔ فنکار دا مطلب ہوندا فن کا کام کرنے والا، چاہے اوہ عالم ہووے، چاہے اوہ مولانا ہووے، چاہے اوہ امام مسجد ہووے، چاہے کوئی وی ہووے، فن کا کام کرنے والا۔ ایہہ فنکاراں نوں ایویں نہ سمجھو، ایہہ فنکار تے رل رل کے، رل رل کے، پتہ نہیں کتھوں کتھوں موتی اکٹھے کر کے اپنے سینے تے پا کے تے فیر دنیا تے وک جاندے نیں، کہندے لنگھ جاؤ ساڈے اتوں، سانوں سمجھ لگ گئی اے۔ کیا بات۔ انہاں فنکاراں نوں چنگا کہنا سکھو، خدا دا واسطہ جے، غور و فکر کرو، ایہہ فنکار نوں بری نظر نال، نگاہ نال نہ ویکھیا کرو۔ ایہہ اپنا آپ رول کے، منہ ونگا چبھا بنا کے تہانوں ہساندے نیں۔ کیوں ہساندے نیں؟ کہ اوہنوں پتہ لگ، اوہنوں گل دی سمجھ آ چکی ہوندی اے۔ اوہ پاگل نہیں ہوندے، اوہ گل نوں پا گئے ہوندے نیں۔ ہاں جی۔ اس واسطے فنکار دی قدر کرنا سکھو۔ فنکار دا مطلب فن کا کام کرنے والا۔ حکیم ملا توکل دا پیغام اے ساری عوام نوں تے غور و فکر کرنا۔ حکیم صاحب، ایڈی اچھی شاندار گل تسی کیتی اے۔ میں اکثر ایہہ چیز جیہڑیاں تسی اج جنیاں وی گلاں کیتیاں، میں اکثر سوچنا، جیہڑی تسی گل کیتی نا کہ فنکار جیہڑا اے، اوہ تہاڈے اندر ہوندا اے، اوہ خداداد صلاحیت اے۔ ایتھے تسی جنے وی فریم چ بندے بیٹھے نیں، انہاں دے کول ایہہ اللہ دی طرفوں دتی صلاحیت اے۔ بے شک، بے شک۔ تسی ہر کوئی کیمرے دے سامنے آ کے نہیں بولدا۔ میرا میڈیا دا کم اے، میں باہر وی جانا، نیوز چینل تے وی تھوڑا جیہا اسی اٹیچ ہیگے آں۔ تے لوکاں کول ہے بہت کچھ دسن واسطے، لیکن جدوں ہی بتی بلدی، انہاں دی بتی گل ہو جاندی اے۔ ہاں جی، ہاں جی۔ تے جنہاں دے اندر کچھ ریئل ہوندا اے، اوہ آٹومیٹکلی دیکھ لو، ایہہ ہن اپنی مستی چ بیٹھے نیں، اپنی مستی چ۔ عوام نوں میں بالکل، ناظرین دیکھیں، کوئی بھی ان میں سے نشئی نہیں ہے۔ یہ ہمارا ایک چھوٹا سا فارمیٹ ہے، فی البدیہہ سا ہوا ہے۔ ہاں۔ یہ ہمارے جو کویتی بھائی ہیں، یہ ماشاءاللہ آپ نے ان کی پرفارمنس دیکھ کے آئیڈیا ہو گیا ہوگا آپ کو کہ یہ ایک پرفارمنس میں ہے، نہ کہ آپ سمجھیں کہ جی یہ نشئی بٹھا کے تسی کم شروع کیتا ہے۔ ایسی بات ہے۔ یہ ایک ریئل پرفارمنس میں ہے۔ ابھی ابھی فی البدیہہ سا ان کو کوئی یاد آیا اور انہوں نے کہا جی میں ایسے کروں گا۔ اور یقیناً سب سے زیادہ آپ ان کی باتوں پہ ہنس رہے ہو۔ اور یہ فنکار ہیں، جو پہلے میں بات کر رہا، یہ فنکار ہیں۔ امر بھائی، بات پتہ ہے کیا ہے؟ وہ جیسے آپ نے پہلے کہا نا کہ کچھ بندے ہوتے ہیں، جب لائٹ آن ہوتی ہے تو آف ہو جاتے ہیں۔ ہاں جی۔ میرے استاد اگر سہیل احمد صاحب بھی اگر یہ پروگرام، یہ جو میں کر رہا ہوں، دیکھیں گے تو یہ چونکہ ہے تو نیو گاٹ ٹیلنٹ۔ بالکل، بالکل ایسے ہی ہے۔ لیکن میں نا چونکہ نیو نہیں ہوں، مجھے بڑا عرصہ ہوا ہے کام کرتے ہوئے۔ میں چھوٹا سا جب میں ایکٹنگ شروع کی تھی اسکول لیول پہ۔ اگر سہیل احمد صاحب یہ پروگرام ہمارا کہیں ان کی نظر پڑ جائے، جو میرے استاد ہیں، بالکل۔ اور ہمارے جو دادا استاد ہیں، اگر وہ تو دنیا میں جا چکا، اگر ان کی نظر پڑ جائے نا، تو ان کو پتہ ہے کہ یہ جو ہمارے آرٹسٹ کوئی بھی ہوگا نا، چاہے چھوٹا سا ہو، جب لائٹ آن ہوتی ہے نا، تو اس کی اندر کی لائٹ آن ہو جاتی ہے۔ ہاں جی، یہی چیز تو میں بتا رہا ہوں کہ میں پہلے جب آپ آئے ہیں، مجھے نہیں لگ رہا تھا کہ اتنا زیادہ کانفیڈنس ہے، لیکن وہ لائٹ آن ہونے سے لائٹ آن ہو جانا، وہ کانفیڈنس شو کر دیتا ہے۔ توبہ کا کمال ہے۔ ہاں جی، وہ تو بالکل۔ توبہ توں شروع کیا نا کام۔ کہ تسی جدوں تک کسے دا لڑ نہیں پھڑو گے تے تسی تن چ نہیں آؤ گے۔ ہاں جی۔ تسی گڈی بغیر اڈائے بغیر اوہدا تن چک کے دکھا دو۔ نہ توبہ۔ دیکھو، ہوا چ نہیں آؤ گے، تہانوں آئیڈیا۔ دیکھو، حسب حال پروگرام۔ ہاں جی۔ دیکھو، اس پروگرام چوں میں دعا الگ کرنا نا کہ یا اللہ، قیامت تک چلدا رہوے۔ کیوں؟ اوہدے وچ بڑی بڑی معرفت دی بات دسی جاندی اے، صلاح کیتی جاندی اے۔ جیہڑے ماواں دے بچے اج کل نشہ کر رہے نیں، انہاں نوں بچان دی اوہ کوشش کر رہے نیں، اوہ بڑیاں مثالاں پیش کر رہے نیں۔ اور میں اوہ ڈرامے the fan ہاں۔ اک صبح سویرا، جیہڑا صبح سویرا لگدا اے، اوہ ترجمہ وغیرہ۔ اس توں علاوہ جیہڑا ایہہ وے، اوہ زبانی اے، جیویں کہ نماز بندہ پڑھدا اے، تے ایہہ نماز قائم دے حصہ اے۔ اچھا۔ ایہہ بے شمار حصے ایسے نیں حسب حال دے وچ، بہترین گلاں نیں۔ حکیم ملا توکل صاحب، عامر صاحب، جیہڑا حسب حال اے، میں کافی پروگرام اوہدے کر چکیا۔ بہت اچھا پروگرام۔ میں اس باقاعدہ اوہ پروگرام نا سہیل صاحب دے سر تے چلدا اے۔ ہاں جی، بالکل۔ تے سہیل احمد صاحب جیہڑے نا، اوہ جیویں کیپٹن آف the شپ۔ ہاں جی۔ انہاں نے رائٹ۔ اوہناں نے نہیں، اسی ریسپیکٹ کرنے آں جی اوہناں دی۔ کوئی ایسا فنکار بندے نیں۔ ایسا نہیں ہوندا، کوئی ایسا موو نہیں ہوندی کہ جیہڑی اوہناں دی نظر توں لکی ہووے۔ اوہ پروگرام روک کے نا انجوائے کر رہے ہوندے نیں، مزے نال گلاں کر رہے ہوندے نیں عام۔ اوہ پروگرام روک کے کہندے نیں کہ بھئی تیری ایہہ جیہڑی توں موو کیتی اے، کیوں کیتی اے؟ اوہ بڑے سٹرکٹ نیں، بڑے سخت نیں۔ سر، اوہ اک لائبریری نیں اپنے آپ چ۔ میں امان اللہ صاحب، مستانہ صاحب، سہیل صاحب، ایہہ جیہڑے لیجنڈری ایکٹر نیں نا، ایہناں نے سٹیج، سہیل صاحب دا میں اک انٹرویو سن رہیا ساں، اوہناں نے کہیا جی اسی جدوں سٹیج توں دور ہوئے نا، ساڈی اوہدے توں دوری ہون دی وجہ ای ایہہ سی کہ اوتھوں فقیری ختم ہو گئی سی۔ کہندا اسی فقیر بن کے ایہہ چیز دا اک اپنے اندر شیوا لایا سی کہ اسی آن والیاں نوں ہسانا اے، فیملیاں بیٹھیاں، بچیاں بیٹھیاں، عورتاں، ماواں۔ کیوں جی؟ جیہڑی میں گل کہی فنکار توں دور ای ایس لئی ہوئے آں کہ اوتھے جیہڑا اے درویش فقیری ختم کرتی سی۔ اوئے ہوئے ہوئے۔ اوہدے لالچ پے گئی سی۔ اچھا، سہیل احمد صاحب دے جیہڑے نانا ابو سن نا، اوہ ماشاءاللہ بڑے وڈے بزرگ سن۔ اوہناں دا ہیگا، پر اوہناں دا شعر سی نا، امان اللہ صاحب پڑھدے ہوندے سن، اکثر فنکار پڑھدے نیں کہ دنیا دے وچ رکھ فقیرا ایسا بہن کھلون، توں ہوویں تے ہسن سارے، نہ ہوویں تے رون۔ بڑی وڈی گل۔ یعنی اگر دیکھیا تے بڑی بہت، بہت وڈی گل، اینڈ گل اے۔ اور یقین کرو کہ ایہہ بعض اوقات اسی کسے ڈرامے دے وچ پرفارم کردے آں نا، تے کجھ اکدم ایہہ شعر آ جاوے نا، دنیا دے وچ رکھ فقیرا، تے اکدم نا ساڈے اندر دی جیہڑی روح ہوندی اے نا، اک واری کمب جاندی اے کہ یار اسی کس شخصیت دا شعر پڑھن لگے آں ایس کامیڈی جگہ تے۔ لیکن اسی کیونکہ ایہہ داد لین واسطے پبلک دی، پبلک نے ٹکٹاں خریدیاں ہوندیاں، کسے نے 1200 دی لئی ہوندی اے، کسے نے 1000 دی ٹکٹ لئی ہوندی اے، جیہڑے پچھے نے 500-500 دی، 300 دی وی ہوندی اے۔ اوہ جیہڑی اوہناں نے ٹکٹ لئی ہوندی اے نا، ہو سکدا اے کہ اوہ پیسیاں دے عوض ساڈا ایہہ شعر خوشیاں ویکھن آئے ہون۔ بالکل، بالکل۔ ایس کر کے نا اسی اوہ ایہو جیہیاں تے کوئی دل دی تمنا وی پوری ہو جاندی ساڈی۔ میں ایہہ چیز نوٹ کیتی، جیہڑی سب توں پہلے سر حکیم صاحب تسی گل کیتی نا کہ جیہڑا اک نظام توبہ دا اللہ نے بنایا نا کہ مرنے سے پہلے بھی اگر تو سچے دل سے توبہ کر بیٹھا، پوری دنیا نوں بھاویں توں مارتا اے، تینوں معاف کرن والا میں آں۔ تے آ جا بندے۔ تے جو اج کل دی پاکستان دی سچویشن بنی اے، یقین کرو کہ جیہڑا 10 لکھ کما رہیا، اوہ وی رو رہیا۔ اوہ وی رو رہیا۔ تے جیہڑا 10,000 کما رہیا، اوہدے تے نصیباں چ چھانٹے ہوئے نیں نا۔ تے ایتھے شاعر دی، مینوں اک استاد بڑا لائک کرنا میں، استاد نصرت فتح علی نوں۔ میں اکثر اوہناں دے شعر، جیہڑا تسی گورکھ دھندا سندے او ادھے پونے گھنٹے چ، اوہدے چوں اک چیز مینوں نا اج کل دے دور دے مطابق تسی دسنا اے کہ ایہہ چیز واقعی ہو رہی اے۔ اوہ شعر جیہڑا اوہ پیش کر رہیا، اللہ نال جیہڑا شکوہ، جواب شکوہ اے۔ اوہ کہندا اے، دل پہ حیرت نے عجب رنگ جما رکھا ہے، ایک الجھی ہوئی تصویر بنا رکھا ہے، کچھ سمجھ میں نہیں آتا کہ یہ چکر کیا ہے، کھیل کیا تو نے ازل سے یہ رچا رکھا ہے، روح کو جسم کے پنجرے کا بنا کر قیدی، اس پہ پھر موت کا پہرا بھی بٹھا رکھا ہے، اور اپنی پہچان کی خاطر ہے بنایا سب کو، سب کی نظروں سے مگر خود کو چھپا رکھا ہے، کہ آپ ہی اپنا پردہ ہو۔ سبحان اللہ۔ آپ ہی اپنا پردہ ہو، آپ ہی اپنا پردہ ہو، تم اک اللہ مولا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تم اک اللہ مولا ہو۔ مینوں گورکھ دھندا ایتھے جم نہیں سی رہیا۔ نہیں، کیا بات۔ تے مینوں ایہہ اللہ نے آپ ای دتا اے کہ تم اک یا اللہ اے یا مولا اے۔ گورکھ دھندا تے بہت چھوٹا اے نا، اوہ تے بہت چھوٹا اے نا، اصل گل اے۔ اللہ مولا دی گیم اے نا، اسی فالو جیہنوں کرنا اے، اوہ اللہ نوں اے تے اوہناں دے محبوب نوں اے تے اوہناں دی آل نوں اے۔ تے جے ایہہ پا گئے تے توبہ آٹومیٹک پھٹے تے پئی۔ It is accurate, absolutely, and it is accurate. بس ایہی چیز اے۔ صاحب۔ جی، جی سر۔ اسی نا جواد وسیم صاحب دیکھے نیں۔ ہاں جی، ہاں جی۔ اوہ ساریاں دے ابو جی نیں۔ میرا وی ابا جی نیں۔ اچھا۔ تے کامیڈی چ؟ کامیڈی چ وی نہیں، ویسے ابا جی نیں۔ ہاں، ہاں، ہاں۔ ایسی پرسنالٹی ہوئے نیں۔ تے کل رات نوں وی اوہناں نال گل ہوئی سی تہجد دے ٹائم نا۔ تہانوں اک بڑی، دو گلاں اگر میریاں تھوڑیاں جی، جی سر، آؤ، آؤ، اپنا شو اے تہاڈا۔ کٹ لینا جتھے۔ تہاڈے واسطے اج شو۔ جواد وسیم صاحب جیہڑے نا، ماشاءاللہ، داڑھی بڑی پیاری، الفاظ۔ اج کل پبلک ٹی وی تے اوہ کامیڈی شو کردے نیں۔ ڈیلی ویکھی دا اوہناں نوں جدوں۔ تے مینوں اک دو وار اوہناں نے بلایا اے۔ اچھا۔ میں ایس ویلے اپنے حساب نال نا اپنی مرن جین تے بیٹھا ہاں۔ صحیح۔ ایہہ میرا اوڑھنا بچھونا اے، اکوموڈیشن ای اے۔ تہاڈی محبت اے، تسی ایتھے ساڈے کول آ گئے او۔ تے میں نا، مینوں اوہناں نے کال کر کے بلایا، "اوئے آ جا پبلک ٹی وی۔" ایہہ میں آن ایئر کہہ رہیا سی۔ صحیح۔ تے میں نہیں گیا۔ اچھا۔ میرا من ہی نہیں کیتا، میں اوہناں نال لیول تے گل لیول تے نہیں بہہ سکدے، یعنی کہ ایہہ محبت ہے۔ سہیل احمد صاحب نال لیول تے اسی اتے بیٹھے ہوندے سی، سہیل صاحب تھلے، تے مینوں کمبنی چھڑی ہوندی سی، یار ایہہ تھلے کیوں بیٹھے؟ ایہی تاں فنکار ہے، جیہڑی میں اگے گل کر رہیا سی۔ فنکار، فن کا کام کرنے والا۔ حسبِ حال دے وچ اگر مینوں نہیں بلاندے نا سہیل احمد صاحب، تے میں بڑا خوش ہاں۔ ہاں۔ میں کیوں خوش ہاں؟ اچھا۔ اللہ دی قسم۔ صحیح۔ کہ میں اوہناں نال اچی تے نہیں بہہ سکدا۔ مینوں نا اوہ جس لے اوہناں سامنے آندے نیں نا، تے ہیپی برتھ ڈے ٹو می ہوئے، ہتھ کھڑے ہوئے۔ میں کمیٹی صاحب، تہاڈی گل نوں تھوڑا کٹ رہیا۔ میں اج اک انٹرویو سننا پیا ساں کپل شرما دا انڈیا دے وچ۔ ہاں جی۔ اوہ اوتھے سہیل احمد صاحب گئے نیں۔ ہاں جی، ہاں جی، فین ہیگا کپل شرما، بچہ۔ اوتھے گئے نیں، اوہناں نے ایہناں دی گل توں مینوں گل یاد آئی کہ اوہ تھلے بیٹھے تے مینوں کمبنی چھڑی۔ سہیل احمد صاحب کہندے جی، بے ادب بے مراد۔ بے شک۔ با ادب با مراد۔ ہاں جی، کہندا میں اپنے بچیاں نوں، اوہناں سہیل احمد صاحب نے کہیا، میں اپنے بچیاں نوں وی ایہہ گل سنائی ہے کہ بھئی با ادب بن کے رہو۔ بے شک۔ یار، جھکے نوں ہی پھل لگنا ہے نا، اخلاق نوں تے کنڈے نیں۔ اخلاق پیدا کرو اپنے اندر، محبت۔ اگے اوہ بڑا اچھی گل کیتی ہے۔ اسی ڈرامہ کرن چلے گئے سہیل صاحب دے نال، جواد مجید دا، ساری ٹیم، جیہڑی ٹیم سہیل صاحب دی، جی۔ وچ میں وی اوہناں چ شامل ہونا سی کہ آخری نمبر تے میری واری آندی سی بیٹنگ چ۔ تے اوتھے نا بارش ہو گئی۔ ہاں۔ شو ہلکا جیہا، اوہناں نے کہیا، "یار، بارش ہو گئی، باہر تے پانی جمع ہو گیا، لوکی تے آ نہیں رہے۔" اک بڑا وڈا برگد دا درخت ہے، نال اوہ چھوٹا اینا کوئی مزار ہی ہے، کوئی پکی جگہ ہے۔ جواد وسیم صاحب بہہ گئے سینٹر چ، ادھر کر کے ڈھولکی، ادھر اک ڈھولکی دوسرا وجان والا، ادھر سہیل صاحب بہہ گئے۔ کیا بات۔ لفظ غور نال سننا۔ جواد وسیم صاحب نے شروع کیتا ہے، "ایہہ مٹی دا بنا کے بت آپے وچ بہہ گیا۔" اگے جیہڑے تسی الفاظ کہہ رہے سو نا، جی، جی۔ میں بڑا عرصہ پہلے، میری ایویں کوئی اینے کو سال پہلے دی گل ہے، 24-25۔ ہاں جی۔ "ایہہ مٹی دا بنا کے بت آپے وچ بہہ گیا۔" جواد وسیم دا۔ "ہے دنیا بنان والا کیہڑی کھیڈے پے گیا۔" واہ، واہ۔ آپے دھیاں، آپے دھیاں، آپے پتر، آپے بن بیٹھا ماپے۔ ہاں۔ آپے جیوے، آپے مارے، آپے کرے سیاپے۔ ہاں، ہاں۔ تیری کی اوقات بندیا، مٹی دا توں بندہ تے مٹی دا توں گہنا تے مٹی دے وچ رہنا ہے، مٹی دا بنا کے بت۔ کیا بات، کیا بات۔ اوہ جواد وسیم صاحب دی اوہ سن کے نا، حالانکہ اوہ رائے ونڈ بڑی اچی شاعری، بڑی اچی شاعری۔ لیکن جواد وسیم صاحب دے جیہڑے وارث صاحب نیں نا، اوہ باقاعدہ اک پیر خانہ سی۔ جی۔ اوہناں دے بغیر تے اوہ ساہ وی نہیں سی لے سکدے۔ باقاعدہ پیر خانہ سی اوہناں دا۔ اوہناں کولوں پتہ نہیں کنیاں خلعتاں سی، باقاعدہ ایتھے اوہناں دی مہر لگی سی۔ کیا بات۔ تے جیہڑے سمیر صاحب کول کنیاں خلعتاں نیں؟ اوہناں کول وی ماشاءاللہ واہوا نیں۔ میرا بھنیواں ہے، اوہ چھوٹا ہے میرے نال عمر چ، کافی چھوٹا ہے بھنیواں ہے۔ ماشاءاللہ ایہناں توں اگے نیں۔ اچھا۔ تے اوہناں کولوں خلعتاں 8 تک، 10 تک تے میں سنیا سی مختلف جگہ توں اوہناں نوں خلعتاں۔ اور ماشاءاللہ اوہناں دی خلعتاں دا کی مراد ہے سر؟ خلعت ہوندی ہے کسے پیر کولوں بیعت ہو جانا۔ کوئی بیعت ہو جانا یا اوہناں کولوں کوئی چیز مل جانا۔ مل جانا۔ اور سر بخش ہو جانا۔ بخشا۔ عامر بھائی، سب توں وڈی ایہناں دے بھانجے دی گل ہے وے، بھانجا ہی نا۔ ہاں جی۔ اوہ ایہہ گل ہے کہ کئی عیسائی اوہناں نے مسلمان ماشاءاللہ کیتے۔ تے جیہڑے اوہناں دے پیر نیں، اوہناں نے کنے ہزار پتہ مسلمان کیتا ہے۔ اوہناں نے، جیہڑے اوہناں دے مرشد نیں، ساہیوال والے، منظور احمد شاہ صاحب، اوہناں نے ماشاءاللہ کئی عیسائی مسلمان کیتے نیں۔ تہاڈی گل چوں گل نکلدی ہے نا کہ ورنہ اسی ایہہ موضوع ساڈا ایہہ نہیں ہیگا۔ لیکن میں دس رہیا کہ ایہہ جیہڑا سہیل احمد صاحب، مستانہ صاحب، ایس کیلیبر دے امان اللہ صاحب جیہڑے نیں، ہور کئی آرٹسٹ نیں، میں اوہناں دے ناں نہ وی لواں نا، ہاں جی۔ تے اوہ دنیا ساری جاندی اوہناں نوں۔ ایسی ایسی گل اوہناں نے کر دتی ہے سٹیج دے اتے کھلو کے وی کہ باقاعدہ لگدا سی کہ یار کیا ہی بات ہے بھئی، لوک داد دیندے سن۔ اور میں اپنے اکھاں نال دیکھیا ہے، ساڈے ڈرامے دی اک گل ہیگی ہے کہ یار فلانے بندے نے سٹینڈنگ کلیپ لئی۔ اوہ سٹینڈنگ کلیپ کی؟ کھلو کے بندے نے۔ اگلے مجبور ہو گئے نیں اوہدی گل۔ یار، سٹینڈ، کھلو کے اک بندے نوں کلیپ ہو رہی ہے اور ہوئی جا رہی اے۔ اک بندہ کہندا جی مینوں 10 منٹ دی کلیپ ہوئی سی۔ میں تے اج تک اپنے وڈیاں نوں 3 منٹ توں 4 منٹ توں ودھ دی کلیپ نہیں دیکھی۔ لوکی جیہڑے آ کے کہندے نا، مینوں 10 منٹ دی کلیپ ہوئی، تر فٹے منہ تیرا۔ ساڈے جیہڑے بزرگ نیں، ساڈے جیہڑے وڈے نیں، اوہناں نے 3 منٹ توں ودھ، میں ویکھیا سہیل صاحب آئے نیں، امان اللہ صاحب آئے نیں، مستانہ صاحب آئے نیں، کلیپ رک ہی نہیں رہی تے کلیپ روکن دا اوہناں دا انداز سی۔ ہاں جی، کہ اوہ آپ نیویں ہو گئے نیں کہ بس کرو جی، سانوں کوئی پرفارمنس دین دیو۔ تہاڈی خیر ہووے۔ ہاں جی۔ اور ایسے گل تے میں ذرا معافی چاہنا، اوہ گل کہ توبہ نہیں ہوئی سی نا، اگلی کڑی اے، توبہ تے ہو گئی۔ جی، جی۔ ہن عوام کول حل کی اے؟ ہاں جی۔ اسی توبہ کر لئی، ساڈی رب نال صلح ہو گئی، ہن لو جناب، ذرا غور نال سنو، حل کی نکلن لگا۔ کیا بات۔ جیہڑی بات اے بھائی نے اگے کہی اے۔ واہ۔ توبہ تے ہو گئی، تے فرمایا با ادب با مراد۔ میں بے ادب بے مراد نہیں کہندا، ہاں۔ کیونکہ میرا دل دکھدا کسے نوں بے ادب کہندیاں۔ با ادب با مراد، آپے حساب لا لو کہ بے ادب کون ہوئے گا۔ با ادب با مراد، بے ادب نوں نہ دنیا تے ٹوئی تے نہ آخرت تے ٹوئی۔ پہلی گل اے۔ اچھا، پنج وقت دا نمازی ہوئے گا، بے ادب ہوئے گا، نہیں بچے گا۔ میرا خون کڈھ کے لکھ کے ونڈ دیو پیپر۔ صحیح گل۔ پنج وقت دا نمازی ہووے، بے ادب ہوئے گا، نہیں بچے گا۔ چور، ڈاکو، لٹیرا ہوئے گا، با ادب ہوئے گا، بچ جائے گا۔ ایہہ اللہ دا قانون۔ لے لو، اک ایہہ گل۔ ہن حل کی اے؟ حل ایہہ ہیگا کہ جنے ادارے نیں، جنے ادارے نیں، ایہہ اداریاں دا تے ساری عوام دا خیالی مشیر بولدا پیا، حکیم اللہ توکل۔ ایس ایم نیوٹرل مین دے ناں توں میں پیپر بڑے چھاپدا رہیا پہلے وی، خفیہ۔ اوہ حل ایہہ ہیگا کہ جنے ادارے نیں عوام دے نال شفقت کرن، چاہے اوہ اک ریڑھی والا ہی کیوں نہ ہووے، تے جنی عوام اے سارے اداریاں دا ادب کرے، چاہے اک پولیس والا ہی کیوں نہ ہووے۔ اوہدے نال کی ہوئے گا؟ اوہدے نال کی ہوئے گا؟ اسی جڑ جاں گے۔ ہاں جی، ہاں جی۔ تے جیہڑے سانوں تباہ کرنا چاہندے نیں، جنہاں دے ساڈے واسطے پروگرام بڑے برے نیں، نتائج قتل و غارت دے نیں، اسی جدوں اک ہو جاں گے، اتفاق ہو جائے گا، اللہ سانوں معاف کر دے گا، اوہناں دے سارے وار خالی جان گے، اسی بچ جاواں گے۔ آؤ عوام اور سارے اکٹھے ہو جائے گی بس۔ ادارے نوں ایس ٹائم ضرورت اے ساڈی، اور سانوں ضرورت اے اداریاں دی۔ اداریاں دی غلطی نوں نہ ویکھو، اداریاں دی مجبوری نوں ویکھو۔ عوام دے، ادارے نوں کہنا میں، تسی عوام دی غلطی نوں نہ ویکھو، عوام دی مجبوری ویکھو۔ ذرا بل گھٹاؤ تھوڑے۔ کیوں؟ عوام مجبور کیوں ہوئی اے؟ اداریاں دا ہتھ وار پیش کرنا۔ جناب محترم، میں ادب و آداب نال تہاڈے نال گل کرنا چاہنا، کیونکہ وقت دا حاکم واجب الاحترام اے۔ اور جناب عالی، ایہہ چھوٹا جیہا خادم، کسے نے کہیا، حکیم صاحب، تسی عوام دے چیئرمین ہو۔ میں کہنا، یار، میں خادم ہاں۔ ایہہ خادم اک عرض کر رہیا تہاڈے کہ پوری عوام ولوں۔ ایس ٹائم عوام دی جیہڑی غلطی اے نا، اوہنوں نہ دیکھو، کیونکہ ایہہ دیکھو کہ ایہنے غلطی کیتی کیوں اے۔ بہت شاندار۔ پہلی گل تے ایہہ وے کہ ایہدا بچہ بھکھا سی؟ ایہدے بچے بھکھے تے نہیں مردے پئے سن۔ ایہدی بیوی نوں کوئی غلط کم تے نہیں کرنا پیندا پیا سی بچیاں دی خاطر۔ جی۔ ایہنے چوری کیوں کیتی ایس بندے نے؟ پہلے ایہہ نوٹ کرو۔ اور چور نوں پھڑدیاں سار مارنا نہ شروع کر دیا کرو۔ سوچیا کرو، ویکھیا کرو، اللہ دا وی قانون اے کہ چور نوں پھڑ کے پہلے تصدیق کرو، ایہنے چوری کیوں کیتی اے؟ اوہ ایہنے کیتی جے کہ نہیں کیتی؟ تصدیق۔ اسی رایا قائم کر دینے آں بغیر کسے نال وقت گزارن توں۔ کسے نال وقت گزارو کوئی 2-4 مہینے، فیر رایا قائم کر سکدا بندہ، ورنہ ہر بندہ بچہ بچہ الفاظ کہن ڈیا، کوئی فلانا گل، فلانی گل۔ ایہہ بے ادبی شروع ہوئی اے تے بے ادبی دی سزا بہت خطرناک اے۔ فوری طور تے بے ادبی چھڈ دئیے، سارے اداریاں دے نال تعاون کریے، چاہے اک پولیس والا ہی کیوں نہ ہووے، اوہ وی ادارے دا بندہ اے۔ اور پولیس والے، میری التجا کرنا واں، ایہہ پچھلے دناں چ اک پولیس والے نے کیس کیتا اے بڑا اچھا، جیہڑا اوہ بندہ اوہناں نے قتل کیتا اے بچیاں دے سامنے، اوہناں نے فوری طور تے پنج چھ جیہڑے مجرم پھڑ لئے نیں، قاتل، کرائے دے قاتل۔ بڑا اچھا اوہناں نے کم کیتا، اور بڑا اپریشیٹ کیتا جا رہیا پولیس والیاں نوں۔ تے میری تہاڈے اگے سب نوں التجا ایہہ وے کہ تسی وی ذرا عوام نال تعاون کرو، اوہ کر کے نہ بلایا کرو، جی کر کے بلایا کرو، تاکہ ساری عوام تہاڈی وی عزت کرے، تہاڈا وی ادب کرے۔ بہت شاندار جی، بہت شاندار جی سر۔ اوہ شاید تہاڈے علم چ ہوئے گا، پتہ نہیں ناروے دی گل اے یا جاپان دی، اک کیس آیا جج کولوں۔ اوہنے کہیا جی ایہہ بچے نے کی کیتا سی؟ اوہنے کہیا جی ایہنے میری دکان توں ڈبل ہڈی چک کے دوڑیا۔ یار، ڈبل ہڈی چک کے کیوں دوڑیا؟ کنے دناں دا بھکھا ہوئے گا؟ پہلی تاں گل اے۔ اوہنے کہیا میں ایہنوں سزا نہیں دے رہیا۔ ایہہ جج نے کہیا میں ریزائن کر رہیا۔ ہاں، ہاں۔ ایہہ میرا استعفیٰ جے۔ میں ریزائن کر رہیا، واہ۔ کہ ایس بچے نے روٹی چکی اے۔ روٹی دی خاطر کی مجبوری ہوئے گی؟ یار، تسی اوہی بات آ گئی۔ گل تے اوہی نا۔ اوہی اے گل جی۔ خدا دا واسطہ۔ کیا بات۔ میری گل نوں وڈا کرتا اوہناں نے۔ اللہ معاف کرے یار، جاپانیاں نے ساڈا قرآن مجید الحمدللہ پڑھ کے اوہدے تے عمل کیتا اے۔ کامیاب ہو گئے نیں۔ پوری دنیا چ دیکھ لو، امن نال چل رہیا یو کے چ، امریکہ دے وچ کوئی ہتھ جوڑ کے بالکل۔ لکھ کے لایا اوہناں نے۔ تہاڈے ایس چینل دے پلیٹ فارم توں میں ہتھ جوڑ کے ایہہ معافی منگ رہیا واں اور میں معافی دے نال ایہہ گل کر رہیا واں کہ اگر میں اپنے آپ نوں سوار سکدا واں نا، قرآن مجید دے وچ سوائے اخلاق توں ہور کسے چیز دا درس نہیں دتا گیا۔ کیا بات ہے۔ اگر جے میں اپنے آپ نوں سوار سکدا واں، پورا قرآن اخلاق، اخلاق، پورا قرآن اخلاق۔ یار، دیکھو کہ اوہ پڑھ کے ساڈے توں اگے ہو گئے نیں۔ اور بڑی مزے دی گل اے، میں فیر اک واری معافی منگدا ہاں ساریاں کولوں کہ پاکستان واحد ملک اے جیہڑا پوری دنیا چ حج کرن سب توں زیادہ تعداد پاکستانیاں دی ہوندی اے۔ عمرے دے وچ ریکارڈ اے کہ پوری دنیا دے بندے اک پاسے تے پاکستانی بندے اک پاسے۔ یعنی حج عمرہ کرن دے وچ اسی اک نمبر تے آندے آں۔ سخاوت دے وچ وی، سخاوت وی اک نمبر تے آندے آں۔ تے لیکن ایمانداری چ ساڈا 160واں نمبر اے۔ ہاں، ایہہ کڈے افسوس دی گل اے۔ یار، 160واں نمبر۔ عدالت 160ویں نمبر تے، انصاف نہیں ہیگا۔ جیہدی وجہ توں واقعی اوہ اینی وڈی گل بڑی، بڑی، بڑی کر تی اے۔ ناظرین، کیا بات۔ ادھر ہی میں تھوڑا سا بریک لوں گا کیونکہ اینڈ بات ہو گئی ہے کہ ایمان میں، انصاف میں ہمارا 160واں نمبر ہے اور سخاوت میں اور دینے میں ہم پہلا نمبر ہے۔ رمضان آنے والا ہے، اس پہ بھی ہم بڑا اچھا شو کریں گے۔ انشاءاللہ۔ اور آج کے اس شو کو ادھر ہی تھوڑا سا بریک کرتے ہیں، آپ سے لیتے ہیں اجازت اس بات سے کہ جو امان اللہ صاحب اور سہیل صاحب کہہ گئے ہیں کہ پھر رپیٹ کروں گا کہ دنیا دے وچ رکھ فقیرا ایسا بہن کھلون۔ کیا بات ہے، کیا بات۔ کول ہووے تے ہسن سارے، دور جاویں تے رون۔ بہت شکریہ جی، ملتے ہیں نیکسٹ ایپیسوڈ میں۔ بہت شکریہ۔ اک منٹ، ملتے ہیں ایک بریک کے بعد۔ ہاں جی۔ کہندا اوکے، ادھروں ذرا ہو کے، بڑے غور و فکر دی گل جے۔ کہندا اوکے، ادھروں ذرا ہو کے نہا دھو کے۔ اوکے، ادھروں ذرا ہو کے نہا دھو کے، تھوڑا جاگ کے، تھوڑا سو کے، تھوڑا ہس کے، تھوڑا رو کے، لیکن اللہ دی یاد چ کھو کے، جے چاہ پینی ہووے تے بوری مجھ دا دودھ چو کے۔ ملتے ہیں ایک بریک کے بعد۔ نعرہ بھی ہو جائے، پاکستان زندہ باد۔ بہت شکریہ جی۔